دی ماں دا کی شان دسیے پڑھ کے تے رب دا قرآن دسیے مومنہ دی ماں دا کی شان دسیے پڑھ کے تے رب دا قرآن دسیے پڑھ کے تے رب دا قرآن دسیے پسند میرے اللہ دی تے زوجہ مصطفیٰ دی صدیق دی سیدھی گالوں کو بکر خیاں دی پسند میرے اللہ دی تے زوجہ مصطفیٰ دی صدیق دی سیدھی گالوں کو بکر خیاں دی ام المؤمنین دا مقام دسیے ام المؤمنین دا مقام دسیے پڑھ کے تے رب دا قرآن دسیے مومنہ دی ماں دا کی شان دسیے پڑھ کے تے رب دا قرآن دسیے امی ایسا دے شان دیتے ہوئی انتہائے گھر جدے لیٹیا حبیب خدائے امی ایسا دے شان دیتے ہوئی انتہائے گھر جدے لیٹیا حبیب خدا گئے گھر جدے لیٹیا حبیب خدا گئے چلو خاں مدینیو مقام دسیے چلو خاں مدینیو مقام دسیے پڑھ کے تے رب دا قرآن دسیے مومنہ دی ماں دا کی شان دسیے پڑھ کے تے رب دا قرآن دسیے منافقہ نے امی نو ستانا چاہیا ہے امی ایسا دے رب نے بچانا چاہیا ہے منافقہ نے امی نو ستانا چاہیا ہے امی ایسا دے رب نے بچانا چاہیا ہے سورہ نور دا بیان دسیے سورہ نور دا بیان دسیے پڑھ کے تے رب دا قرآن دسیے مومنہ دی ماں دا کی شان دسیے پڑھ کے تے رب دا قرآن دسیے سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا آپ نے اللہ نے مقام اور فضیلت عطا فرمائی نبی پاک نے فرمایا عائشہ دنیا تے بھی میری بیوی ہے عائشہ جنت وچ بھی میری بیوی ہے آج اور قیامت تک جڑا بندہ سیدہ عائشہ دے بارے اندر کوئی گل کرے گا برا پل آکھے گا ایک گروہ ایسا ہے جو سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ نے برا پل آکھ دے یاد رکھو قیامت والدن حبیب کبریاء دے سامنے کڑے منہ نال جاؤ گے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے حوض تے کس طرح جاؤ گے اللہ دی رحمت اور بخشش دا جو فضیلت اور مقام کس طرح پاؤ گے کیونکہ اللہ نے فرمایا جنہیں عائشہ نو ستایا لعنوا فی الدنیا والآخرہ دنیا تے بھی دے تے رب دی لعنت ہے آخرت اندر بھی دے تے رب دی لعنت ہے کیونکہ محبوب پیغمبر سب تو زیادہ اپنی تمام بیویاں تو زیادہ سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے نال محبت